نبی دی زبان چوسن والا نبی دے سینے دے اتے کھیڑن والا حضور ایمان حسین کو سد مارے اے نبی دا پاک جگر تشریف کھلاؤ جدید طیبہ طاہرہ عالمہ فائی امریدہ نال لکھ چاندہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما نہیں باواز بلند محبت دینال ذوق و شوق دینال مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا نور اللہ ولو یوسف مصر دے وچ وکے ولو یوسف مصر دے وچ تے اوندی آن وچ فرق نہیں آ سکدا جے عاشق پاک بلال ہوئے ایمان چ فرق نہیں آ سکدا جے کاری پیر حسین ہوئے قرآن چ فرق نہیں آ سکدا جیندی شان رسول بیان کرے اندی شان چ فرق نہیں آ سکدا ہر شان دی زین ہر شان دی زین حسین جو ہے ہر شان دی زین حسین جو ہے ہر شان حسین کو صد مارے نقصان ایمان دا تھیندا نقصان ایمان دا تھیندا ایمان حسین کو صد مارے ہر مسجد آمیر رو پئیے تے آزان حسین کو صد مارے
جدا ظلم یزید نعام کیتا قرآن حسین کو صدمائے ہر مومن نال قرآن ہوندا اللہ اکبر ہر بندہ قرآن دینال قرآن کے دینال اللہ وسیع توجہ فرماویں اہل دل بیٹھے ہو بڑے محبت والے بیٹھے ہو ہر مومن نال قرآن ہوندا تے قرآن دینال حسین جنہوں نے ذوق کے ہوئے کو سبحان اللہ ہر بندہ قرآن دے نال ہوندا تے قرآن دے نال حسین اللہ اکبر توجہ فرماؤ حضور دے غلامو قرآن دے کاری سائے جٹھے تے نماز دا کاری حسین نہ کہیں پڑھئے نہ کہیں پڑھ دکھلائی جی میں پڑھی تا نماز حسین تونی جسم بند وچ تیرے دے تے نہ چھوڑی نماز حسین نماز کناز نماز دا ہوشی نماز تناز حسین مل کے محبت دینال کہ امام علی مقام سیدنا امام حسین کربلا دے اندر جو کچھ قربان کیتا نا میرا امام اج بھی زندہ ہے تے کل بھی زندہ ہے اج بھی زندہ ہے تے میرا امام قیامت تک بھی زندہ ہے سارے ذوق کو محبت مل کے پرسو حسین زندہ باد حسین زندہ باد نہیں بڑی محبت دینال بڑی عقیدہ دینال ہاتھ چاہ کے جنہ دے ہاتھ سلامت نبی دیال دے نوکر بیٹھے ہو محبت دینال مل کے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد درود وچ سلام وچ آزان وچ حسین ہے درود وچ سلام وچ آزان وچ حسین ہے تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین ہے جیڑا اس کو باغی آنکھے یزید دی اولاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید اپنی زندگی شرمناک کر دیا حسین نال لڑکے موت اپنی آپ مر گیا یزید کل بھی مردہ سی اج بھی مردہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حضرت محترم میرے قابل صدر احترام سامعین و حاضرین ناظرین اور محترم المقام بھائی قاری محمد ریاض سرانی صاحب اور مداخانی مصطفیٰ عاشق رسول بھائی مظفر حسین پروفیسر صاحب اور بندہ نچیز کو خطیب ملت اسلامیہ خطیب العصر علامہ برادرم قاری محمد اکرام سعیدی صاحب نے حکم فرمایا اللہ نے تھوڑی زیارت دا شرف بخشا توجہ ہے جری آیات کریمہ تلاوت کی تھی اللہ صحیح نے ارشاد فرمائے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى ادھا شان نزول کہوے
یعنی حضور علیہ السلام مکہ پاک تو مدینہ المنورہ دے ہوتے حضور تشریف گھننا ہے، حضور جلوہ کرتا ہے، حضور تشریف گھننا ہے۔ انصار لوگاں نے لٹھا حضور دے غلامہ نہیں کہ حضور علیہ السلام دے کول بظاہر اتنا محل و دولت کہنی، اتنا سرمایہ کہنی، اتنا رزق کہنی، حضور دی اخراجات بہت زیادہ ہیں۔ جب نے انہوں نے اگل سوچی، میٹنگ ہوئی، مشورہ ہویا، کیسا محل دولت رزق کٹھا کر کے اپنے پیارے نبی محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر پیش کر۔ انہوں نے مشورہ کیتا، محل و دولت سرمایہ کٹھا کر کے حضور دی بارگاہ دے اندر جنہیں صحابہ انصار جمع تھائے، حضور نے پیش کیتا۔ اللہ جل شانہ نے فرمایا جبرائیل جی مولا، فرمایا ون جبرائیل میرے محبوب دی بارگاہ دے اندر اے آیات کریمہ گھنوائیں۔ اے آئے بیٹھن انصار کچھ محل و دولت چاہتی بیٹھن، رزق چاہتی بیٹھن، میرے نبی نو پیش کرنا چاہنن، لیکن انہا کو پتہ کہنی میں اپنے یار نو کوثر عطا فرمائی، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، میں اپنے محبوب نو کوثر عطا فرمائی ہے، میرا محبوب میری رضا تے راضی ہے۔ اے آئے بیٹھن میرے یار میرے محبوب دی امداد کرنا چاہنن، میرے یار امدادہ گھننا نہیں ہے، میرے یار امدادہ دے منا جائے، میرا محبوب انہا کو دے منا ہے۔ انہوں نے مشورہ ایک کیتا جن دی وجہ کرنے سانو ایمان ملا۔ انصار نے سوچا سادے کلو بڑا محل و دولت بظاہر سادے حضور کرنے محل و متا تھوڑا ہے، اخراجات زیادہ ہیں، جن دی وجہ کرنے ایمان ملا، جن دی وجہ کرنے اسلام ملا، نماز ملی، حج ملا، زکاة ملی، صدقہ و خیرات ملا، حرام و حلال دا پتہ چلیا، سب کچھ سانو دروازہ مصطفیٰ تو ملا، اسا سارا کچھ حضور دی بارگاہ دے اندر پیش کروں۔ جنا آئینہ محل و دولت چاہ کے اللہ نے فرمایا جبرائیل ون گھن ون آیات مقدسہ گھن آئے جبرائیل امین۔ تے میرے محبوب نے فرمایا انصار جی یا رسول اللہ، جی یا حبیب اللہ، کیا چاہتی ودیو؟ حضور تھوڑی بارگاہ دے اللہ کچھ تحفے طوائف کچھ محل و دولت پیش کرنا چاہنے ہیں۔ حضور نے فرمایا تسا محل چاہ کے ٹریو، انہوں رب نے جبرائیل کو قرآن دی آیات دے کے بھیجا ہے۔ توجہ ہے، انہوں قرآن آ گئے جی سونا۔ حضور نے قرآن پڑھ کے فرمایا، اللہ فرمایا کل محبوبہ فرما دے لا اسالکم علیہ اجرا، جڑے دین اسلام شریعت جو کچھ میں محمد نے تھوڑے کول پہنچائے نا، این دے بدلے میں محمد تھوڑے کول کوئی اجر، بولو یار بولو، کوئی اجر نہیں منگدا، اے محل و دولت تھوڑے کولو نہیں گھندا، اے زر کثیر تھوڑے کولو نہیں گھندا۔ ہاں اللہ فرمائے محبوبہ آخ دے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، اپنے محل چاونجو اپنی دنیا چاونجو، میں محمد ایندے بدلے اے منگدا، فرمایا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، محل دی ضرورت نہیں، فرمایا زندہ رہے قیامت تک میری آل دینال محبت اور مودت، فرمایا میری آل دینال محبت اور مودت۔ توجہ فرمائے اے نماز دا پتہ سانو کتھو چلیا، دروازہ مصطفیٰ تو اور قرآن تو، بولیں قرآن دا انکار کرنا لا ایماندار نہیں ہو سکتا، کیونکہ نماز دا ذکر قرآن دے اندر، زکاة دا ذکر قرآن دے اندر، حج دا ذکر قرآن دے اندر، حرام و حلال دا ذکر قرآن دے اندر، سارے احکام قرآن دے اندر، جہرے احکام قرآن دے اندر ہومن انہا دا انکار کرنا لالا ایمان دار نہیں ہو سکتا۔ اے میں کہ مولویہ اے خطیبہ جہرا اہل بیت محبت و انکار کریں دے، میں کہ او بھی قرآن نسائے اے بھی قرآن نسائے، اے نماز دا منکر تا ایماندار نہیں ہو سکتا، آل نبی دی محبت نہ رکھنا ایماندار ہو سکتے۔ بول یار بول، اے بھی تا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، قرآن نسائے۔ حضور فرمائے
ایک قرآن میرے نبی تے ہے لا شک فی کتاب میں کہ وقت مننا پوسی اگر نماز دا حکم قرآن چاہے من نہیں تو ول اے اہل بیت دا ذکر بھی قرآن دے اندر آئے جو جم جی خود تے اپنی اہل بیت اپنے بچہ نو آخ جے تک آخری سا ہوئے نبی تے نبی دی آل دے اندر اپنی زندگی گزار چھوڑا توجہ ہے او میں جو عرض کرنا چاہنا جو میں نے حکم ہے اللہ اکبر سعیدی صاحب نے جو میں نے حکم فرمایا کہ نبی دی آل مدینہ کی میں چھوڑے توجہ ہے نبی دی آل نے مدینہ کی میں چھوڑیا اللہ اکبر غنی کبیرہ او نبی الانبیاء دی پاک ذات غلامو میرے پاک نبی علیہ السلام دا شہزادہ او شہزادہ جرا نبی دے موٹھیاں دا سوار نبی دی زبان چوسن والا نبی دے سینے دے اتے کھیڑن والا حضور دیا زلفہ مہارا بنامن والا میرا امام کربلو بلا دو اندر کی میں گیا میرے امام دی بارگاہ دی اندر با اختلاف روایات 150 خط آیا 300 خط آیا 700 خط آیا 1000 خط آیا 1500 خط آیا جدی تحریر اے ہی جدا عنوان اے ہا امام مہربانی فرماؤ یزید شرابی ہو گئے یزید زانی ہو گئے یزید شراب خور ہو گئے اے بوا تے پھپی تے بھتری جی دا نکاح جائز کی دی کھڑے ماسی تے بھنے جی دا نکاح جائز کی دی کھڑے اے شرابی تے زانی تھی گئے تیرے نانے دی شریعت دا حدم پمال کی دی میں دے تیرے نانے دی شریعت دا حدم تروڑی میں دے مہربانی فرماؤ اے نبی دا شہزادہ اے نبی دا پاک جگر تشریف کھلاؤ جدید دی بیعت تروڑے نہائے تھوڑے ہاتھ دے اتی ہاتھ دے کے تیرے نانے محمد دا دین بچامنا چاہنے ہیں اللہ اکبر میرے نبی علیہ السلام دا پاک نوازا سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ کاملہ زاہدہ عادل دی بھائیوال ثانی زہرا حضرت بی بی زینب پاک دے گول تشریف گھلنے فرمایا بھیڑ مہربانی فرما مشورہ چاہنا مشورہ دے میں ہاں میں باب علی دے فلیت دوارس تو امدی چادر تطہیر دیوار سائے میری بھیڑ مشورہ دے میں میری سین فرمایا حسین کہندہ محتاج نہ تھی نانے محمد دی شریعت دا مسئلہ ہے نانے محمد دی دین دا مسئلہ ہے مدینہ چھوڑے دی ہیں نانے دا روزہ چھوڑے دی ہیں اما زہرہ دی مدار چھوڑے دی ہیں کربل جلوسے دی ہیں مختصر عرض پیا کرے نا مشورہ ہو گیا تیاری ہو گئی میرے امام نے 6 سال دی شہزادی سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ کاملہ زاہدہ حضرت سین سکینہ پاک نو میرا امام سینے دے نال لاکے اپنے نانے محمد مصطفیٰ نو الفدا کرن بیان دے اپنے نانے دے روزے تے میرا امام بیان دے کہلے ہی گلی وال میرا امام اٹھر جائے کہلے ہی گلی وال اٹھر جائے اپنا وقت یاد کریں نائے اپنا وینا یاد کریں دے نانا میں وہ حسینہ گلی دل اندر چاک اٹھر دا ہاوے موٹیاں تے سوار کریں دا ہاوے جنتی جو جوڑے منگویں دا ہاوے خطبے چھوڑنے دا ہاوے اور حسرت دی نگاہ دینال میرا امام اپنی 6 سال دی دھینو چاہتی ودے انداز کیا ہاں ودا ٹرداغا یارو نانک گلیاں ودا ٹردہ یارو نانک گلیاں تے 6 سال دی تھی کوچا کے دیکھے در دیوار مدینے دی اکھیاں تو نیر آگے کل ٹروے سا تیرے شہر وچوں ایک تھی
بیمار ٹکا کے اللہ اکبر میرا امام ٹردہ دے مدینے پاک دے گلیاں دے اندر نانے نو الوداع کر کے میرا امام آئے فرمایا غازی جی مولا حسین فرمایا آ میرے نال بینا لکھو جنہ کربلا بننے جنہ مسافر کربلا بننے جنہ کربلا دے اندر بننے مولا غازی عباس بیٹھے میرے امام علی مقام نے فرمایا غازی کاغذ چاہ قلم چاہ لکھنا ہن امام غازی عباس بیٹھے لکھ دل میرے امام فرمائے لکھ زینب تھے کلثوم رقیہ میرے امام فرمائے لکھ زینب تے کلثوم رقیہ نہیں لکھنا نا صغرا دا لکھ فاطمہ کبریٰ تے معصوم سکینہ نالے لکھ جانا لیلا دا لکھ جانا اصغر دی امری دا نالے لکھ جانا فروادا ایک فضانا ضرور لکھی اے پردہ اور دماغ اللہ اکبر بہنی بیٹھی آئی خادمہ بیٹھی آئی بھج دی گئی ہے آدھی صغرا تو تیاری ودی کرنی ہے تو مہمان کربلا بھی بن دیئے میں دیکھیا امام لکھویں دے بیٹھے مولا غازی لکھ دے بیٹھے ساریاں تنا آیا ہے تیرا نام خیری تو کربلا دی مسافر نہیں میں مر سکتی سین صغرا فرمایا پانی کیا کھڑی آ دیئے تینو ہے پتا میں اکبر دے بٹے دی بھیڑا میں اکبر دے بٹے دی بھیڑا میں اکبر دے محمل تے سوار تھی سا میں دے دیا میں کو اکبر دے محمل تو کون لگیں دے میں اکبر دی بھیڑا میں اکبر دے نال ویسا اللہ اکبر غنی کبیرہ محمل تیار ہو گئے حضرت حسین صغرا پاک سلام اللہ علیہ او بھی تیار تھی گئی محمل دیوتے اللہ اکبر غنی کبیرہ محمل نکلن پین پہلا محمل نکلیا دوسرا نکلیا تیسرا نکلیا چوتھا نکلیا آخر تک محمل نکلے جدیوتے حسین دی بھیڑ ثانی زہرا حضرت زینب پاک سلام اللہ علیہ چادر تطہیر دے کج دے اندر آپ سواریں آپ دی گود دے اندر دو شہزادے اونو محمد موجود ہیں میرا امام ٹردا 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 ثانی زہرا دے کچاوے تلے گا کے میرا امام روندہ کھڑے جس انداز دے اندر بھیڑ دے نال میرے امام نے گل کی تھی اللہ واسطے دردالے جملے بس قریب خطاب پیا کرنا توجہ فرماویں اور امام علی مقام آئے کھڑے اپنی بھیڑ دیکھ جاوے دلے میرے امام نے کیا ارشاد فرمایا ٹیک شبیر کھچاوے گھنٹے شبیر کچاوے دی تے ڈٹھا محمل بھیڑ دا آدھا میں دے قتل ہوتے گل بکویں دی تیرا قدم بہرنا تو تصویر ہے اما زہرا دی تے ای گالوں دل گھبرادا کہ میں ٹرسیں وچ سفریں دے تینو ٹرن دھنا نہیں آگا میرا امام پھیر دینا لے گل فرمائی واپس ملیں علی اکبر نے فرمایا اکبر جی آقا فرمایا والصغرا تیرے محمل تے سوارے اپنی بھیڑ نواغ چلے لیا علی اکبر عرض کرنے بابا تواری بھیڑ نال پیمیں دیئے ول بھیڑوں دیکھنے
میں کی میں بھیڑو آکھا جو تو لہیا سورا تو نیوے مجھ سکتی میرے امام فرمائے اکبر نانے محمد شریعت دا مسئلہ ہے اسا دین بچا مڑ پیوندے ہیں اسا اسلام بچا مڑ پیوندے ہیں اسا قرآن بچا مڑ پیوندے ہیں اگر سغرا دا گھر اللہ گھر ہوئے ہا میں حسین اندے کنے اجازت منگا ہا او اجازت دے وے ہا والو سغرا نال منجے ہا میں حسین شریعت دا حدہ نہیں تروڑنا چاہدا شنانے دی شریعت دا مسئلہ ہے اگر گھر اللہ گھر دن لرنا ہوئے بیوی اندی اجازت تو بغیر گھر تو بیرونی مجھے سکتی نانے دی شریعت دا مسئلہ حضرت علی اکبر پاک ابے دی اگو ہاتھ جوڑ کے ابا چورا حکم ہے جو نانے محمد دی شریعت دا مسئلہ ہے علی اکبر پاک چل دے چل دے چل دے آئے اپنی بھیڑ دے کچاوے چلے نہیں اہدے جو سغرا لہیا بہنی عرض کریں دیئے سغرا دیکھ تو صحیح تلے ہم شکل پیغمبر کھڑا سغرا تلے نگاہ تو کر سغرا دیکھ تو صحیح ہم شکل پیغمبر تیرا وٹے دویر علی اکبر کھڑا رون دائے تینا حضرت حسین سغرا نے علی اکبر نو رون دا لٹا خدا دی قسم زمانے دا دستور ہے بھرا جیدے بھینی نال ظلم کی دی ودے ہوئے جیدے بھینی نال لکھائی ودے ہوئے جیدے بھینی دے دل رنجائی ودے ہوئے رب کعبہ دی قسم ہے اگر بھیڑ نو پتہ لگ ونجے میرا بھیرا بیمار ہے چند سامے دا مہمان ہے بھیڑ چھیڑے نہیں دے دی بھیرا دے ستائے ہوئے درد نہیں دے دی بھج دیاں دی رہ دیئے بھیرا نو سینے دے نال لے دیئے اے تا اوہی جری نبی دیال دی شہرادی اللہ اکبر علی اکبر رو دیکھنے ٹیک شبیر کچاوے دی اللہ اکبر جنہ علی اکبر نوروں دا دیٹا اور سین پاک کیا دو کرنے نا رو اکبر میں لہ پوسا نارو اکبر میں لہ پوسا جیتے دی اے منشائے آپ لہا جا اٹھ تو میں کوں نہ بھیڑ تو کچھ شرما تیرے آکڑتے میں ٹک پوسا ایک درد گیا میں کو کھائے میں دے دی پیا کلو پور دے وچ ہر بھیڑ دنال پھرا اللہ اکبر ٹائم قریب ہو گئے کیونکہ اس جمعے دا وقت قریب ہوندے اور مقرر ہوندے اللہ تعالیٰ میری تھوڑی حاضری اپنی بارگاہ قبول فرماوے اس نماز جمعہ دی برکات دے صدقہ اللہ تمام نو حرکت دیتی ہے